زرتاج گل وزیر صاحبہ جو کہ پی ٹی I دی ہک سیاستدان ہے اور پنجاب دے جیہڑے جنوبی ضلعے نیں اوہناں دے وچوں اوہ الیکشن دے ذریعے جتی ہے۔ تے اس ہن اک نواں بیان جاری کیتا ہے۔ اوہ آہندی ہے کہ جناب سانوں پنجاب دے وچ اک وکھرا صوبہ جیہڑا ہے اوہ دتا جاوے۔ تے ایہہ ویڈیو پنجابیاں واسطے ہے، خاص طور تے کہ تسی اس بیان نوں کس نظریے نال ویکھدے ہو، خاص طور تے اوہ پنجابی جو کہ پی ٹی I نوں سپورٹ کردے نیں۔ جماعت کوئی وی ہووے، مسلم لیگ نون ہووے، پی ٹی I ہووے یا پیپلز پارٹی ہووے، پنجابیاں واسطے سب توں پہلے نمبر دے اُتے پنجاب ہونا چاہیدا ہے۔ اگر تہاڈے واسطے پنجاب پہلے نمبر تے نہیں، تے مڑ بھرا اپنا ڈی این اے ٹیسٹ کرواؤ کہ کیا تسی پنجابی ہو وی یا نہیں۔ ہن گل کردے ہاں اوہناں پنجابیاں دی جو پی ٹی I دے سپورٹر نیں۔ بیلیو، سیاسی جماعت کوئی وی ہووے، اوہنوں سپورٹ کرنا یا اوہنوں ووٹ کرنا، ایہہ ہر کسے دا اپنا اپنا اک ذاتی نظریہ یا اک ذاتی سوچ یا اوہدا اک ذاتی حق ہے۔ تے ایہدے وچ میں نا کہ کوئی شرم والی گل کسے واسطے وی کوئی نہیں کہ کوئی وی بندہ کسے وی سیاسی جماعت نوں، آئینی حق ہے تہاڈا، تسی سپورٹ کرو یا اوہنوں ووٹ کرو۔ لیکن تسی اوہناں جماعتاں دے نظریات، اوہناں دے اوہ نیریٹیوز یا اوہ منشور جیہڑے نیں جو کہ پنجاب دے حوالے نال نیں، اوہناں نوں تسی لازمی ویکھنا ہے۔ ہن ایہہ جیہڑا پنجاب دی ونڈ ہے، اتفاق دی گل ایہہ ہے کہ اس حوالے نال جیہڑیاں تروے وڈیاں پارٹیاں نیں، پیپلز پارٹی، مسلم لیگ نون تے پی ٹی I, ایہہ تروے تقریباً رلدے ملدے ہی بیانات دیندیاں نیں اور ہکو پیج دے اُتے نیں۔ لیکن ایہہ گل سارے پنجابیاں واسطے اہم ایہہ ہی گل ہے کہ بھائی کیا تسی اج تک کدی اپنے لیڈراں کولوں پچھیا کہ بھائی پنجاب نوں کیوں ونڈیا جاوے؟ مٹھے چول پنجابیاں ہی کیوں کھادے نیں؟ کہ جس گورے قبضہ کیتا آیا پنجاب دے اُتے، تے پہلے اس توں بعد 1901 چ پنجاب ونڈیا گیا، مڑ 47 چ ونڈیا گیا، کشمیر وی پنجاب توں الگ ہو گیا۔ تے اس توں بعد مڑ جیہڑا پنجاب اگاں ٹر گیا انڈیا دے وچ، اوہنوں وی دو ترے واری ہریانہ، ہماچل جناب اوہ ونڈ دتا گیا۔ اور مڑ ہن ایتھے پاکستان پنجاب دے اندر مڑ ایہدیاں ہی ونڈاں دیاں گلاں ہوندیاں نیں۔ پچھلے دیہاں فاٹا جدوں مرج کرنا آیا تے عمران خان صاحب فرمایا کہ جناب اسی فاٹا نوں مرج کرنا ہے تاکہ کے پی جیہڑا اوہ مضبوط ہو سکے۔ ایہدا مطلب ایہہ ہے کہ اگر رلایا جاندا ہے کوئی جغرافیہ نال ہور تے اوہدے نال صوبہ مضبوط ہوندا ہے، کمزور نہیں ہوندا۔ تے ایہدا مطلب ایہہ ہے کہ اگر کسے صوبے دے وچوں کوئی علاقہ یا جغرافیہ گھٹا دتا جاوے تاں اوہ کمزور ہوندا ہے۔ ایہہ ٹیکنیکلی اک گل ہے۔ دوجی گل ایہہ کہ پنجاب دی اک اپنی 5 توں تقریباً 7000 سال پرانی اک اپنی تاریخ ہے، اپنا اک اوہدا اک ورثہ ہے۔ اگر تسی ایہنوں لسانی تے جغرافیائی ونڈاں دے وچ ونڈ چھڈسو تے چھوٹیاں چھوٹیاں، تے مڑ ایہہ اپنے اس تاریخی ورثے توں ہولی ہولی وکھرا ہونا شروع ہو جاسی، جدا ہو جاسی۔ تے پنجابی زبان دیاں جیہڑیاں لہجے نیں، اوہناں نوں تسی الگ الگ بولیاں بنا کے تے لوک وچ ونڈاں پانا شروع کر دیسو، تے ایہدے نال پھکاں وی پوسن، نفرتاں وی ودھسن۔ تے رہی گل زرتاج گل صاحبہ دی، تے زرتاج گل صاحبہ کولوں پچھیا جاوے کہ توں جیہڑے علاقے دے وچوں جتی ہے، جیہڑے علاقے دے وچوں تینوں لوکاں ووٹ دتے نیں، توں اوہدے واسطے کم کی کیتا ہے؟ توں پہلے تاں ایہہ دس۔ اوہناں لوکاں دی جیہڑے وعدے توں کیتے آئے یا جیہڑی خدمت دے توں وعدے کیتے آئے، اوہناں لوکاں دی توں کی خدمت کیتی ہے ہن تک؟ دوجی گل ایہہ کہ پنجاب دے وچ اک واری پی ٹی I دی حکومت آ چکی ہوئی ہے۔ اس دور دے وچ تساں پنجاب واسطے کی کیتا آیا، ذرا ایہہ دسیا ہے۔ اوہدے وچ تے تسی جناب عثمان بزدار صاحب نوں وزیر اعلیٰ وی لایا تے اس پنجاب دے جنوبی ضلعیاں واسطے کیہڑا کوئی ددھ دیاں نہراں کھٹ کے ٹر گیا آیا؟ گل ایہہ ہے کہ پنجاب دے وچ چاہے مسلم لیگ نون دی حکومت ہووے، پیپلز پارٹی دی حکومت آوے یا چوہدری شجاعت حسین صاحب دی حکومت آوے، پنجاب دی، کیونکہ اس دا اک سلسلہ کار ایسا ہے کہ ایتھے انہاں جماعتاں نوں ڈیلیور کر کے ہی کجھ نہ کجھ جانا پوندا ہے۔ لیکن افسوس دی گل ایہہ ہے کہ عثمان بزدار صاحب والے معاملے دے وچ کوئی اتنا خاص کوئی ایسا ڈیلیور نہیں ہو سکیا۔ تے ہن ایہہ کیہڑی گل دے اُتے پنجاب نوں ہی ونڈن دے اُتے لگے ہوئے نیں؟ تے بیلیو، میں کوئی بہت زیادہ اس حوالے نال ایسا کجھ بولنا نہیں چاہندا۔ ایہہ پی ٹی I دے جیہڑے بیلی نیں، اوہناں نوں چاہیدا ہے کہ اپنے اپنے لیڈراں کولوں ایہہ گلاں ضرور پچھیاں کرو کہ بھائی تسی اپنا پی ٹی I جیہڑی ہے، اس دا خیبر پختونخوا دے وچ ونڈ دے حوالے نال کی نظریہ ہے، ذرا پچھیا ہے انہاں کولوں، مڑ پتہ لگ جاسی۔ یا انہاں نے کہیا کہ ذرا کراچی الگ صوبے دے حوالے نال جیہڑی ہے پیپلز پارٹی، انہاں کولوں پچھو جیہڑے پیپلز پارٹی دے بیلی نے، انہاں نوں آکھو کہ ہاں بھئی، کراچی والے آہندے نے سانوں اک وکھرا صوبہ دیو، تے پیپلز پارٹی جیہڑی ہے انہاں دا، زرداری صاحب دا یا بلاول بھٹو صاحب دا، انہاں دا کی نظریہ ہے؟ تے باقی جماعتاں والے وی ایہی کم کرن کہ اوہ پچھن کہ بھئی باقی صوبیاں دے وچ تسی اپنا جیہڑے صوبے توں جماعت دے اوہ لوک جیہڑے بلانگ کردے نے، رہندے نے، اوتھے دے حوالے نال کی صورت۔ ایہہ بھائی مٹھے چول صرف پنجاب نوں کھوائے جا رہے نے۔